خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى۔ رب العالمین نے فرمایا گل تیری نہیں، گل میری نہیں، گل کسے ادنا تے آلہ دی نہیں، گل کسے وزیر دے مشیر دی نہیں، گل بلے شاہ قصوری دی نہیں، دائمن حضوری قصوری دی نہیں، گل داتا علی اجمیری دی نہیں، معین الدین چشتی اجمیری دی نہیں، گل شاہ شمس تبریز دی نہیں، گل کسے ولی تے غوث تے کتب تے ابدال دی نہیں، گل کسے عرابی تے صحابی دی نہیں، گل کسے ادنا تے آلہ دی نہیں، گل رب دے قرآن دی ہے۔ اور رب دا قرآن پڑھ، اے ایک حد فاصل ہے، ایک سچی تے سچی لکیر ہے، جیڑی میں تے تو نہیں، ولی تے غوث تے کتب نہیں، بلکہ اللہ نے روشن لکیر چھک دے دیتی، ایک تینوں تے مینوں بارڈر دس دیتا، ایک آخری حد فاصل دس دیتی۔ فرمایا اے ایمان والے ہو یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض۔ ایک گل قرآن دی ہے، رب دا قرآن فرماندا ہے کوئی بھی کافر یہودی تے نصرانی تیرا دوست نہیں ہو سکتا، تیرا بیلی تے سجن تے یار نہیں ہو سکتا، لیکن آج اگر تیرے وقت دا حکمران کوئی وزیر یا مشیرہ کے امریکہ ساڈا دوست ہے، چین ساڈا دوست ہے، یارو کدی بھی دوست نہیں ہو سکتے۔ اے قرآن تو دوری ہے، جدو قرآن تو دوری ہوے گی ایک ہو جائے نا اہل تے یزیدی سوچ رکھن والے حکمران تیرے تے میرے تے مسلط بن گئے، یارو او حکمران جڑے غیر دیاں دے نال رب دا قرآن فرماندا ہے کدی بھی دوست نہیں ہو سکتے۔ یہودی کدی بھی تیرا دوست نہیں، چاہے وہ تینوں 20 کروڑ ڈالر دے، چاہے تینوں سونا دے، چاہے تینوں ویکسین تیرے ممالک دے اندر بھیجے، پھر بھی تیرا دوست نہیں ہو سکتا۔ رب دا قرآن فرماندا ہے لا تتخذوا اليہود والنصارى اولیاء، فرمایا کدی بھی تیرا دوست نہیں ہو سکتا، چاہے تینوں ڈالر دے، چاہے تینوں دولت دے، چاہے تینوں مال دے، چاہے ریال دے، وہ کدی بھی تیرا دوست نہیں ہو سکتا۔ چاہے تو اپنیاں بیٹیاں انہاں نوں دے، چاہے اپنیاں عزتاں انہاں نوں دے، پھر بھی تیرا دوست نہیں ہو سکتا۔ چاہے تو انہاں دی اولاد دے نال، انہاں دی بیٹیاں دے نال سیلفیاں لے، پھر بھی تیرا دوست نہیں ہو سکتا۔ چاہے انہاں دے نال کتنے بھی اپنے تعلقات بڑھا، لیکن پھر بھی تیرا دوست نہیں ہو سکتا۔ یارو دوست کیوں نہیں ہو سکتا؟ ایک گل قرآن دی ہے، حد فاصل قرآن نے بیان کی تھی، اے روشن لکیر قرآن نے کھینچی، رب دا فرمان قرآن ہے، رب دا پیغام قرآن ہے۔ اج اینو پڑھاں گے کدی مسلمان پریشانی دے وچ مبتلا نہیں ہوے گا، کدی بھی قوماں سوال پذیر نہیں ہون گیاں۔ اج اوہیو بیٹی جنہاں نوں تو کہنا ہے وہ کدی کافر ممالک تیرے تو فائدہ اٹھانا چاہتے ہیں، تیرے نال دوستی دا ہاتھ بڑھا کے تیرے کول تیری عزت چھیننا چاہتے ہیں، تیرے ممالک دے اندر بے حیائی تے انجانی تے فحاشی دے اڈے لگانا چاہتے ہیں، لیکن مسلمان تو غور نہیں کرنا ہے۔ وہ کافر کدی تیرے کولوں ملالہ لیندا ہے، کدی تیرے کولوں کیشی لیندا ہے، کدی تیرے کول با حیا با پردہ آسیہ لیندا ہے، لیکن تو کدی غور نہیں کیتا۔ اج غور تے کرن قرآن نو پڑھ دے صحیح، رب دا قرآن تے پڑھ، رب فرماندا ہے کدی دوست نہیں۔ وہ جو کافر ممالک تیریاں تے میریاں بیٹیاں نو اج زندہ انہاں نو تکلیفاں دے رہنے، اج انہاں نو عذاب تے تکلیفات پہنچا رہنے، لیکن مسلمان انہاں والے توجہ نہیں کردا۔ وہ دنیا دی ارجانی تے فحاشی دے اندر مبتلا ہے، لیکن غور کر رب دا قرآن پڑھ،
ظلم ہوے وہ بچی خون دے وچ جدوں تینوں لت پت نظر آوے وہ بچی پاکستان وال منہ کر کے تینوں تے مینوں پکار دیے پکار تے کہندی ہے او مسلمانوں غور تے کرو اے وہی پاکستان ہے جس دے اندر ایک بچی روئی سی محمد بن قاسم عرب تو چلتے پاکستان آ گیا سی اج ہزاراں بچیاں خون دے اندر لت پت نظر آندیاں نے لیکن تیرا تے میرا خون جوش نہیں ماردا تو تے میں کوٹھیاں تے محلات دے اندر مبتلا وا پیسہ کٹھا کرن دے وچ مبتلا وا لیکن رب دا قرآن تے پڑھ رب دا قرآن کی فرما رہا ہے رب دا قرآن کہندا ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم رب دا قرآن تے پڑھ رب دا قرآن فرماندا ہے پہلے بھی اساں لوگ ویکھے اساں انہاں دا تذکرہ کر کے تینوں سمجھا رہے ہاں تو مال اکٹھا کرن دے وچ لگیا ہے الہاکم التکاثر تینوں مال دی کثرت نے کر دینا ہی حتی زرتم المقابر ذرا نظر تے دوڑا پہلے بھی بادشاہ آئے پہلے بھی حکمران آئے نے پہلے بھی وڈیاں وڈیاں کوٹھیاں تے بنگلیاں والے آئے نے لیکن انہاں دا حشر کی ہویا حتی زرتم المقابر وہ قبراں دے وچ وڑ گئے رہنا تو بھی نہیں رہنا میں بھی نہیں رہنا ادنا نے بھی نہیں رہنا آلہ نے بھی نہیں لیکن اج دین دا دامن تھام لوے گا اج دین دے نال اپنا تعلق اپنی نسبت نو قائم رکھے گا پھر مدینے والا تیرے تے راضی ہو جاوے گا آؤ نوجوانوں غشور مسلمانوں عمر فاروق مسجد دے اندر آ کے اپنے ایمان و عشق دی شمع جلا کے اور حضور دیاں گلاں سنن والیوں ذرا غور تے کر پہلے ایک بچی روے تے عرب تو مسلمان آ جاوے اج ہزاراں بچیاں خون دے اندر لت پت نے خون دے اندر مبتلا نظر پیاں آندیاں نے جنہاں دے آزاد کباب مل کٹے ہوئے تینوں تے مینوں کباب دکھائی دیتے نے لیکن تیرا تے میرا ایمان کدی جوش نہیں ماریا کدی تو تے میں سوچیا نہیں جدو فراخ دا کتا نبی دی شان تے بولے تو ٹس تو مس نہ ہوے تے پھر بھی آکھے جانی رسول میں موت بھی قبول ہے یارو کیڑی موت ہے جڑی مصطفیٰ دے نام دے بنا اٹھی او کیڑی جان ہے جڑی تیری مصطفیٰ دے گستاخ جڑے مصطفیٰ دی شان تے پہنچے تے تیرا ایمان جذبے وچ نہ آوے تینوں کوئی عشق دا جھٹکا نہ لگے پھر وہ کیڑی تیری جان ہے جڑی تو قربان کرنا چاہنا ہے ذرا غور تے کر اپنے اسلاف وال ویکھ اپنے بزرگاں دی زندگی نو نمائندہ بنا انہاں دی زندگی نو پڑھ دے صحیح تاریخ نو اٹھا دے صحیح تاریخ دے اوراق نو کھول دے صحیح اپنی تاریخ نو نہ بھلی او قوماں زوال پذیر ہو جاندیاں نے جڑیاں اپنی تاریخ نو بھول جاندیاں اپنے بزرگاں نو بھول جاندیاں آ غور کر تینوں تاریخ دسا جدو تیرے تے میرے نبی دے دین تے حملہ ہویا حسین بن علی اپنا کنبا لے کے کربلا دی زمین تے آ گیا جدو تیرے تے میرے نبی دی عزت تے کسے نے حملہ کیتا داتا علی حجبیری عرب تو چل کے دور آ گیا ذرا غور کر تصور دے وچ اپنے ساریاں گلاں نو لیا کے ویکھتے صحیح جدو تیری تے میری نبی دی جدو دین تے حملہ کسے ظالم کیتا معین الدین چشتی اجمیری ہندوستان دے اندر تشریف لے کے آ گئے جدو قصور دے اندر کوئی ظالم اٹھیا جنہیں دین نو دباونا چاہیا بلے شاہ قصوری جیسا اللہ دا ولی تینوں تے مینوں بچاون واسطے آ گیا پھر اللہ دا ولی دائمن حضوری قصوری آ گیا اپنے اسلاف دی تاریخ نو کدی پشت پیچھے نہ ڈالی انہاں
دی تاریخ نو نہ بھلی انہاں دی تاریخ نو بھلے گا تباہی تے بربادی تیرا تے میرا مقدر ہے آ غور تے کر کون غازی علم الدین جدو تیرے تے میرے نبی دی شان دے اندر کوئی دنیا دا کتا پونکے غازی ترخانہ دا چھوڑ علم الدین ترخانہ دا چھوڑ دکان تو گیا ریلوے اسٹیشن دی مسجد دے اندر نماز پڑھنا کوئی دولت نہیں سی علم دی دولت تو مالا مال نہیں سی غازی لیکن حضور دے عشق تو مالا مال سی جدو مسجد دے اندر گیا ہے ایک سفید داڑھی والا بابا ایک لتا تو مشہور بابا جڑا مدینے وال منہ کر کے رو رہا ہے عرض کر رہا ہے مدینے والے معاف کری میں آ نہیں سکتا میں اس ظالم دا گلا دبوچ نہیں سکتا یا اللہ مینوں معاف کر دی میرے کو جوانی نہیں میرے کو طاقت نہیں اگر میرے کو جوانی ہوتی اگر میرے کو طاقت ہوتی میں راجپال کمینے نو غرق کر دینا واسلے جہنم کر دینا کول آیا غازی علم الدین شہید آ کے بابے دے کندھے نو پکڑیا اکھاں تو آنسو صاف کیتے بول کے پوچھ دینے بابا جی دس کیوں اینا پہ رونا ہے کوئی مارتے نہیں گیا کیوں رونا ہے بابا بول کے کہندا پتر کو مر جاندا تے چنگا سی لیکن ایک دنیا دا کمینہ جڑا لاہور دے اندر آیا ہے میرے نبی دی شان دے بارے بکواس کی تھی انہیں کتاب لکھی رنگیلا رسول دے ناتے پتر میرے کو جوانی کوئی نہیں پتر اگر میرے آنسو پھوٹی نے تے آج ان آنسوان دی لاج رکھی غازی نے مدینے والوں کی تہا بابے نو بول کے کہندا بابا ہن پریشان نہ ہو چند دن ٹھہریا تینوں خوشخبری مل جاوے گی غازی کہندا میں جدوں مسجد تو باہر آیا میں دیکھیا ایک جنازہ جا رہا ہے جنہوں ہزاراں بندیاں نے جنازہ پڑھیا میں لوگوں کو پوچھا لوگوں میں دسو جنازہ کیندا ہے لوگ بول کے کہندے نے اے غازی علم الدین اے لڑکے تو پوچھ کے کی لینا ہے انہیں کہا میں نے دسو کس عاشق دا جنازہ ہے کہ اتنی دھوم سے جا رہا ہے جدو اینا پوچھیا ایک بابے کیا غازی علم الدین ایک مولوی دا جنازہ ہے لکھاں دنیا پہ جنازہ پڑھ دیے غازی مدینے والے منہ کر کے عرض کردے سونے جدو میں مرا تے موت آوے تے انج دی آوے ہزاراں تے لکھاں میرے جنازے تے ناظرن مدینے وال منہ کر کے کہندا ہے سبز گنبد والے منصور دعا کرنا سبز اپنی اپنی ماں دی لوری نو یاد کر کے اے سبق نو بھولنا نہیں اسا اس ماں دے بیٹے اس ماں دی اولاد جنہاں نے سانو درود دی لوری دے کے پیدا کیتا اپنی اپنی ماں دی لوری نو یاد کر کے مدینے وال تصور کر کے عرض کرو سونیا اے سبز گنبد والے منظور دعا کرنا ہے سبز لے منصور دعا کرنا جب وقت نسایا دیدار عطا کرنا جب وقت نسایا دیدار عطا کرنا غازی کہندے دل دے اندر تمنا تے تڑپ لے کے اٹھیا میں اپنے گھر گیا اپنی بابی نو آکھیا بابی اج مینوں میٹھے چاول تے کھوا جدو بابی نو آکھیا اج مینوں میٹھے چاول کھوا بھابی نے جدو تڑکا لامنا شروع کیتا غازی کہندا ہے کہ میری بابی نے نہ جس ٹائم کیوں پایا نا تو میں پچھو ہاتھ مارتا کیوں واوا پہ گیا بھابی مینوں اکھاں کٹ کے ویکھن لگ پئی میں کہا بابی ہن میرے نال ناراض نہ ہو چند گھڑیاں دا مہمان چند گھڑیاں دا میں چند گھڑیاں دا مہمان بابی میرے نال ناراض نہ ہو
ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਗਏ, ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮਾਂ ਅੱਜ ਮੈਨੂੰ ਥੋੜੇ ਜਿਹੇ ਪੈਸੇ ਦੇ।